مالک نہیں سارے سجن وین آجر سجن آمین چکھی ٹھرے اگر ٹھرتے بیٹھے ہو بٹی برادرہ دی خان پور کالیالے دی علاقے دی ایک تاڑی تبارو دستار بندی تھی دی پیے جناب دستار بندی کراؤں واسطے ہمیشہ کے دے ہو مار فیاض شاہ صاحب نوکر تابداری صحیح مار صاحب جناب دستار حافظ محمد ارشد خلیفہ صاحب دستار بندی کرویسن جناب میاں رحمان علی صاحب کو پہلوان مقبول کرے پہلوان اور تجھی دستار بندی کرویسن جناب میاں محمد امجد صاحب کو میاں محمد علی صاحب اور ڈی ایس پی مار مرتضی سیال صاحب بھی دستار بندی دے شامل ہیں اور تشریف گنن اسا انہاں دا بہت شکر گزار ہیں اور انہاں دے نال میاں صاحب دے نال سارے جتنے دوست بھی ہیں انہاں دے بھی بہت شکر گزار ہیں نعرہ تکبیر انہاں شیرہ دا ہاتھ اٹھارو نعرہ رسالت نعرہ حیدری انہاں دا تامن انشاءاللہ تعالی اگلے سال جی میں آج میلہ پاکستان میڈیا دا اگلے سال ہی میں ہو سی اللہ انہاں کو صحت زندگی علاقے دا اتفاق فرماوے خدمت گزاری کرن بزرگاں دی اللہ دا آئے ہائے اللہ دے حبیب دا نام اٹھارن والے ہو اللہ تو مبارک خطر ہوں بٹی صاحب اللہ تو خوشیت دے ویسے بڑی مولانا محمد وعلى آل سیدنا و مولانا محمد مبارک وسلم یا الہ العالمین کامل ولید ارسلی شالی رے لنگھن جناب سارے بہترین شجابات دے بہترین امیر لوگاں دے غمخوار امیر میاں محمد علی بھٹی صاحب آپ تشریف گنن اللہ تعالی حاضری قبول فرماوے میاں امجد صاحب آپ تشریف گنن اللہ حاضری قبول فرماوے میاں رحمان صاحب تشریف گنن اللہ حاضری قبول فرماوے صحت علی سونی زندگی عطا فرماوے وفوض امری اللہ ان اللہ بصیر بالعباد صلی اللہ تعالی علی حبیبہ محمد و آلہ و صحبہ اجمعین نعرہ تکبیر